السلام علیکم جی دوستو، سلیم سپرا تے جھوک پنجابی حاضر ہے۔ تے اج تہاڈے نال اک کتاب سانجھی کرنی ہے، اس دے وچ کجھ چیزاں۔ تے کتاب دا ناں جی کنڈیاں دی واڑ، اور ایہہ نکیاں کہانیاں نیں، تسی انگریزی دے وچ کہہ لو شارٹ سٹوریز۔ اور ساڈے بھائی محمد نعیم یاد صاحب انہاں دے لکھاری نیں۔ انہاں دے وچوں تہاڈے نال اج سانجھا کرنا ہے دا انتساب، بہت خوبصورت انہاں نے لکھیا۔ اور اس دے بعد دو سٹوریاں چھوٹیاں چھوٹیاں جیہڑیاں نیں اوہ سانجھیاں کرنیاں نیں۔ اس توں پہلے کہ تھوڑا جیہا مزید گل کریے، نعیم یاد صاحب دے بارے تہانوں کجھ عرض کرنا ہے۔ نعیم یاد صاحب ماشاءاللہ نوجوان تخلیق کار نیں اور انہاں دی شخصیت دیاں بہت ساریاں پرتاں نیں، جنہاں دے وچ کہ بہت خوبصورت مصور نیں، خطاط نیں، اور قرآن پاک دا ایہہ ماشاءاللہ بہت چار رسم الخط دے وچ جیہڑا ہے اوہ کر چکے نیں، لکھ چکے نیں۔ اس توں علاوہ ماں بولی پنجابی دے بہت خوبصورت شاعر نیں، اردو دے شاعر نیں اور سٹوری رائٹر نیں، اک کہانی کار نیں۔ انہاں دیاں جیہڑیاں کہانیاں ہن، جیہڑی کنڈیاں دی واڑ دے وچ جیہڑی شارٹ سٹوریز ہن، ایہہ ساڈے وسیب دا جیہڑا دکھ ہے، ساڈے وسیب دا کرب ہے، اور ساڈے سجے کھبے، تہاڈے میرے سب دے سجے کھبے گھمدیاں کہانیاں نیں، ساڈے سجے کھبے گھمدیاں گلاں نیں۔ لیکن گل ایہہ کہ محسوس جیہڑا ہے اوہ نعیم یاد صاحب نے کیتا ہے انہاں چیزاں نوں، اس وسیب دے دکھ نوں، اس وسیب دے سجے کھبے گھمدیاں گلاں نوں، اور انہاں نے بڑے خوبصورت انداز نال چھوٹی جیہی کہانی دے وچ بڑی وڈیاں وڈیاں گلاں کر چھڈیاں نیں، اور انہاں نے ہی اس نوں کاغذ تے لے آندا ہے تے انہاں خوبصورت تخلیق جیہڑی اوہ بنی ہے کنڈیاں دی واڑ۔ ایہدے وچ ہن سب توں پہلے انہاں دا انتساب جیہڑا سی، میں تہانوں پڑھ کے سنانا۔ ماں بولی پنجابی ول کیتا۔ تے نال ہی تھلے انہاں اک ماہیا لکھیا ہے کہ کوئی پھل نہیں گلاب جیہا، کوئی پھل نہیں گلاب جیہا، دنیا دے نقشے تے کوئی دیس نہیں پنجاب جیہا۔ تے نال ایہہ دسنا سی بھل گئے، ساڈے جیہڑے نعیم یاد صاحب بھائی نیں، انہاں دا تعلق جو ہے ایہہ خوشاب نال ہے، ضلع خوشاب دے جوہر آباد دے رہائشی نیں۔ ہن جناب دو کہانیاں انہاں دیاں شیئر کرنیاں نیں، تہاڈے نال سانجھیاں کرنیاں نیں، چھوٹیاں کہانیاں۔ جیویں میں عرض کیتا ہے کہ ساڈے سجے کھبے وسیب دیاں گلاں نیں، وسیب وچ پھردے دکھ نیں، لیکن گل ہے جو بندہ محسوس کردا ہے اوہ کاغذ تے لے آندا ہے تے اوہ تخلیق بندی ہے، اور اوہ اک حساس انسان اور نعیم یاد جیہا حساس فنکار ہی اوہ کر سکدا ہے۔ اوہ لکھدے نیں جی، تیجی بھین دے ویاہ توں مگروں، تیجی بھین دے ویاہ توں مگروں اوہ سوچن لگا کہ ہن اوہدا بھار گھٹ گیا ہے۔ پر ایہہ اوہدی بھل سی۔ بھیناں ویاہندے ویاہندے اوہدی اپنی دھی جوانی دی پوڑی چڑھ پھپھیاں دے برابر آن کھلوتی سی۔ بڑا ساڈے وسیب دا جیہڑا ہے المیہ ہے، اور ایہہ خوبصورت انہاں نے گل کیتی ہے اور محسوس کیتی ہے۔ اچھا، اس توں اگے دوسری کہانی ہے جی، کیتی ہے کہ 22ویں گریڈ دا افسر جیہڑا ہے اوہ اپنے کتے بارے پریشان سی کہ اوہنے اج تھوڑا کھادا پیتا ہے، پر اسے 22ویں گریڈ دے افسر دا جیہڑا غریب مالی سی، اوہ اس گل توں پریشان سی کہ کئی دناں توں اوہدے بچیاں نے ڈھڈ بھر کے کھانا نہیں کھادا۔ بہت شکریہ جی، انشاءاللہ اگلی کہانی نال فیر حاضر ہوواں گے۔ اللہ حافظ۔